وسلم تو بعد اگر سب تو بڑی نعمت نے تے او ماں باپ نے. ماں باپ دی قدر انہاں نوں پوچھو جنہاں دے ماں باپ دنیا تو چلے گئے نے، جنہاں دے سر دے وال سفید ہون دے باوجود بھی عمر 100 سال دے قریب ہے، لیکن ماں دی یاد تڑپا کے رکھ دیندی ہے، باپ دی یاد تڑپا کے رکھ دیندی ہے. ماں باپ اللہ تعالی دی اتنی بڑی رحمت نے. ماپے جیوندے ہونا تے کوئی بندہ ہاتھ نہیں پاندا یارے دا باپ جیوندا ہے، ایدی ماں جیوندی ہے. اور دوسرے نمبر تے انسان نو ماں باپ دیاں دعاواں جڑیاں نے زمین تو چک کے آسمان دے نال لا دیندیاں نے. اور ماں باپ دا تابع دار بندہ، فرما بردار بندہ مٹی نو بھی ہاتھ پائے، اللہ دی قسم ہے اللہ مٹی نو بھی سونا بنا دیندا. ماپے ہاتھ چک لین، اللہ ماپیاں دی دعا رد نہیں کرتا. تے جس بندے نو ماں باپ دی دعا لگی ہوئے او دی اولاد وچوں کنجر نہیں پیدا ہوندے، نچن والے نہیں پیدا ہوندے، چمٹے بجان والے سرنگیاں بجان والے پیدا نہیں ہوندے. اگر ماپیاں دی دعا لگی ہوئے اللہ دیا نسلاں چوں حافظ قرآن پیدا کر دیندا ہے. ماں باپ قدم قدم تے انسان نو یاد آوندے نے، اور قدم قدم تے انہاں دیاں محبتاں انہاں دا پیار یاد آوندا ہے. اور جیڑا بندہ ماں باپ دی قدر نہیں کردا دنیا دے اوتے او دی کوئی قدر نہیں جے کردا. اج کوئی باپ نو گالیاں کڈن لگیا نہیں سوچدا، بدتمیزی کرن لگیا نہیں سوچدا. ایک بندے نے جانور پالیا ہوئے نا، انہوں کھوائے پلائے، اوہی جانور کل وہ تے حملہ کر دے وے تو کہندا مینوں تیرے کھوان دا کی فائدہ ہے تے تینوں لیان دا کی فائدہ جے تو مینوں نہیں معاف کرنا. اگر شادی ہو گئی ہے ماپے دعاواں کرا رہے نے جمعہ درس حضرت دعا کرو اللہ مینوں پتر دے وے، میری دھیاں دا سہارا دے وے. تے جے پتر منگ منگ کے لیا اوہی کل نو ماں نو اکھا گھور کے وہائے، باپ نو اکھا گھور کے وہائے. دسو باپ کہندا نہیں یا اللہ یہ دن تو میں بے اولاد لا لینا تے چنگا سی. جنہیں میرے بڑھاپے دا سہارا بننا سی اج جو میرا گرے بان پڑ کے تے لوکاں جو مینوں ذلیل کر رہے ہیں، تیری سوا کر رہے ہیں. میں اگلے دن فیس بک دے ایک بات دیکھ رہا سا، ایک باپ وڈیرا دنیا تو جا رہے ہیں، چار ساری عمر جنہیں محنت کیتی ہن خدا دی قسم ویکھیا اولاد جوان ہے تے باپ مستریاں دے پیچھے اٹا چک رہے ہیں. اولاد جوان ہوئے باپ مزدوریاں کرے، اولاد جوان ہوئے تے باپ پائیا دودھ نو ترسدا پھرے. ایسی اولاد دا کی فائدہ ہے؟ سو ساڈے واسطے بنایا کی دیتا ہے سانو؟ باپ کہنے لگا پتر میں فلاں صندوق دے اندر ایک وصیت لے کے رکھی ہے، جدو میں فوت ہو جاواں انہوں کڈے آ جے او وصیت عمل کرے آ جے. باپ فوت ہویا دفنا کے آئے، انہاں آ کے صندوق دا تالا توڑیا، کاغذ کڈیا، اوتے لکھیا سی کہ مکان دی زمین دے وچ نا خزانہ نہ پیا. انہاں جلدی نہ سارا مکان ٹیل پتھر لگے گرا دیتا. تھلو ایک صندوق نکلیا، او دا تالا کھول توڑیا تے وچ ایک ہور کاغذ لکھیا، او کڈ کے اوتے لکھیا پتر میں مکان تہاڈے لئی بنایا، جے تہاڈے ایڈے پلوان ہو نا انہیں مکان دوبارہ بنا کے وہاؤ مینوں دوبارہ بنا کے. سر پھڑ کے بہ گئے کہ باپ بھی دنیا تو چلا گیا تے جیڑا باپ نے خون پسینے دی
کمائی دے نال مکان بنایا اج وہ بھی گرا بیٹھے ہیں تینوں موت کیوں نہیں آج دی ضرورت وانا اپنے باپ نو کہ تو مینوں دتا کی ہے تینوں پتہ نہیں تیرے ماں باپ نے تیرے لیے کنیاں تکلیفاں برداشت کیتیاں نے آ دیکھیے ذرا اللہ رب العالمین اعلان فرما رہے نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم آکھو سبحان اللہ پتہ جی سبحان اللہ کی معنی ہے اللہ پاک ہے تسی تے ایک واری کہو 10 واری کہو 50 واری کہو 1000 واری کہہ دو اللہ پاک ہے تے جو دی رحمت جو چاہو نے ایک واری کہہ دیتا جاؤ تو تسی بھی پاک ہو تے کام بن نہیں جائے گا جس درد دل نال میں بیان کر رہا پوری محبت میرے چند منٹ رکھو ذرا آ دیکھنا ذرا رب العالمین اعلان فرما رہے نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عندك الكبر أحدهما أو كلاهما ولا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما اللہ رب العالمین فرما رہے ہیں اے میرے پاک پیغمبر اے میرے سونے محبوب جی اے میرے لاڈلے پیغمبر والضحیٰ دے چہرے والے واللیل اذا سجا دی کالیاں زلفاں والے پیغمبر جی جی رب جی کیوں کہ میں فرمایا تیرے رب نے ایک فیصلہ کر دیتا ہے اللہ کس گل دا فیصلہ کر دیتا ہے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا سونیا فیصلہ کر دیتا ہے اگر عبادت کرنی ہے تے کلے عرش والے دی کرنی ہے اگر عبادت کرنی ہے تے کلے اللہ دی اگر نظر و نیاز دیمنی ہے تے کلے اللہ دے نام دی اگر چڑھاوا چاڑنا تے اللہ دے نام دا حضرات اللہ نے فیصلہ کر دیتا ہے سنیا اگر سجدہ کرنا تے اپنے رب نو اگر عبادت کرنی ہے تے اپنے رب نو اللہ کلے اللہ دی کرنی ہے لیکن جڑی گل میں کرنی ہے تھوڑے وقت دے اندر فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا والدین دے نال احسان کرنا والدین دے نال نیکی کرنی ایتھے والدین دے نال احسان کرنا رب العالمین فرماندے نے او ماپیاں دے نال احسان کرنا یاد کرنا او ویلا جدو تو دنیا تے آیا تو چھوٹا جے 9 مہینے تیری عمر ہے 9 مہینے اپنی ماں دے پیٹ اندر رہے اور ویکھیا جے اے جڑی ماں ہے جنوں اج ماں نو کتی کہہ کے بلانا جس ماں نو بیوی دے پیچھے لگ کے تکے دینا جس ماں نو سوریاں پیچھے لگ کے گالا کڈنا جس باپ نو یاراں پیچھے لگ کے گالیاں کڈنا اس ماں دی قدر ول ویکھیا جے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ میرے آقا کول بیٹھے ایک بندہ کے سوال کردہ سونے مینو اے دسو میرے تے ماں باپ زندہ نے اللہ دے نبی جی میرے تے زیادہ حق کی دا میں سونے کی دی خدمت کرا فرمایا اپنی امی دی خدمت امو کا اپنی امی دی خدمت کرنا سننا پھر سننے کی دی خدمت کرا فرمایا اپنی امی دی خدمت کرنا پھر سوال کردہ تیجی وار آقا فرماندے نے اپنی امی دی خدمت کرنا پھر چوتھی دفعہ سوال کردہ آقا فرماندے نے اپنے ابو دی خدمت کرنا سنیا اے دی وجہ میرے آقا فرماندے نے 3 حق ماں دے نے چوتھا حق باپ دا ہے کیونکہ ماں 3 تکلیفاں بچے لی برداشت کر دیئے حضرات غور کرے آجے ذرا اجے خوبصورت 22-23 سالہ دی جوان بیٹی ہے اے بیوی بن گئی ہے انہیں ایم نہیں ویکھیا میرے ماں باپ نے منو کدے نال ٹور دیتا ہے میرے ماں باپ نے کدے نال ٹورے آئے مینو یاد آیا جدو میرے تے تواڈے آقا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹی سید
سیدہ فاطمہ نو ٹوریا، حسنین کریمین دی امی جان نو ٹوریا، جنتی عورتاں دی سردار نو ٹوریا، تے سیدہ فاطمہ روئی جمدیاں نے، تے میرے آقا فرماندے نے فاطمہ کیوں رو رہی ہے؟ اس وجہ تو تے نہیں رو رہی کہ علی غریب ہے۔ فرمایا ایک گل یاد رکھی، مینوں انہاں ساریاں چو علی زیادہ پسند آیا، مینوں علی نال زیادہ پیار ہے۔ بیٹی میں علی دا مکان نہیں ویکھیا بلکہ علی دا ایمان ویکھیا ہے، میں علی دا ایمان ویکھیا ہے۔ حضرات تیاں ماپیاں دی عزت لے کے ٹر جاندیاں نے، بیٹیاں ماواں دے چٹے والاں دا حیا کردیاں غریب دے لڑ لگ جاندیاں نے، کئی دن بھوکیاں رہ لیندیاں نے، تے امی ابو نو کہہ دیندیاں نے میریاں فریجاں بھریاں نے، میرے خاوند نے کمی کوئی نہیں ہوندی تھی۔ ادھروں میرے آقا علیہ السلام نے بھی بیٹی نو ٹوریا، تے نہ ادھر دنیا تے لوگ بیٹیاں نو ٹور دے نے، بیٹی چلی جاندی ہے، اجے گئی ہے وقت گزریا، اللہ نے امیداں لا دتیاں نے، سنیا جے ماپیاں دی شان کی ہے، اور نہ انہاں ماپیاں نو روایا کر، نہ انہاں ماپیاں دا دل دکھایا کر، نہ ماپیاں دے کے زبان چلایا کر، نہ اس ماں دا دل دکھایا کر، نہ چٹے والے باوالا والے بابے نو روایا کر، انہاں نو اللہ نے بڑا دل دیتا ہے۔ ان ویکھو امید لگ گئی ہے، بڑے بڑے قریب شادیاں آ جاندیاں نے، تے اے جڑی امید لگی ہے بچی نو کہندی ہے تسی چلے جاؤ، مینوں سفر منع کدے میرے بچے نو نقصان نہ پہنچائے، ظالمہ تیری خاطر ماں شادیاں چھڑ دے وے، اور تیری خاطر ماں غمیاں چھڑ دے وے، تیری ماں بھیناں بھراواں دیاں خوشیاں چھڑ دے وے۔ ہن ویکھو نا وقت قریب آ رہا ہے، باپ کہندا ہے بیٹی آ چیز کھا لے، خاوند کہندا ہے بیگم اے چیز کھا لے، کہندی دل تے بڑا کرد ہے پر میں نہیں کھانی، میرے پیٹ دے اندر بچی یا بچہ ہے، اینوں نقصان نہ پہنچ جائے۔ اے کئی چیزاں ترک کر دیندی اللہ دی بندی، اے چیزاں نہیں کھاندی۔ ہن ویکھو نا دنیا تے آ گیا، میرے آقا فرماندے نے 9 مہینے ماں پیٹ دے اندر بچے نو اٹھا کے تکلیف برداشت کر دیئے، دوجی تکلیف جدو بچہ دنیا تے ہوندا ہے، ویکھو جنی ماں تکلیف برداشت کر دیئے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی ہے، انج بیت اللہ دا چکر پیا لمدا ہے، بیت اللہ دے طواف پیا کردا ہے، ایک بندے نے اپنی ماں نو موڈیاں تے بٹھایا، بیت اللہ دے 7 چکر لوا رہا، سن ماں دی شان کی ہے، باپ دا مقام کی ہے، تے کہن لگا عبداللہ بن عمر جی ایک گل دسیا جے، میں اپنی ماں نو اپنے موڈیاں تے بٹھا کے بیت اللہ دے 7 چکر لوائے نے، کیا میں ماں دا حق ادا کر دیتا ہے؟ کیا میں ماں دا حق ادا کر دیتا ہے؟ حضرت عبداللہ بن عمر فرماندے نے جدو تو پیدا ہویا جیڑیاں تیری ماں نے تکلیفاں برداشت کیتیاں نے تینوں جنم دے لگیا، جیڑیاں تیری ماں نے تکلیفاں برداشت کیتیاں نے تو ایک آدھا بھی حق نہیں ادا کر سکیا، جا تو ساری عمر چکر لمدا رہے تو ماں دا حق ادا نہیں کر سکدا۔ فرمایا تیجی تکلیف ہے وے اور 2 سال ماں دودھ پہ لمدی ہے۔ حضرات اپنے گھراں چ نگاہ مارو، بھانڈے ماں ہتھاں نال دھوندی ہے، نظراں بیٹے دے چہرے تے لگیاں نے کدے میرا پتر روتے نہیں رہا، اج جڑے پتر نے گربان پھڑیا ہے، آئے میرا پتر کدے پیشاب تے نہیں کر دیتا۔ ظالمہ کدی سوچیا کرنا جدو آنا مینوں کی دیتا ہی دوجیاں نو کی دیتا ہی، ادو سوچیا کرنا جدو تو منگن جوگا نہیں تو 4 روپے تے پیشاب کیتا ہے، ماں تینوں سکے تے لٹا دیندی ہے، اور ظالمہ 4 روپے تے پیشاب کر کے بھر دیتا ہی، ماں تینوں اپنے سکے جسم تے لٹا لیندی ہے۔ گرمیاں دیا سردیاں دیا راتاں نے
تینوں اپنے جسم تے لٹا لیندی ہے اج کہنا ماں تینوں تے پتہ ہی نہیں ماں تینوں رشتہ ویکھن دا پتہ نہیں تینوں تے کڑی پسند کرن دا پتہ نہیں تینوں ماپیاں دی پسند دی چنگی نہیں لگدی تے میرے آقا فرماندے نے تین حق ماں دے نے چوتھا حق باپ دا ہے بلکہ میرے آقا فرماندے نے ماں دے پیرا تھلے جنت تے جنت دے دروازیاں وچوں بہترین دروازہ اللہ نے تیرے باپ نو بنا دیتا ہے ماں دے پیرا تھلے جنت تے بولو جنت دے دروازے چو تیرا باپ جنت دا دروازہ ہے جنت ماں دے قدم تھلے وچ حدیث دے آیا ماں راضی تے رب بھی راضی پاک نبی فرمایا ماں دی قدر پوچھنی میرے بھائی آر بٹ نو پوچھ لے میرے بھائی آتف نو پوچھ لے ماں دی قدر پوچھنی بے امانت نو پوچھ لے ماں دی قدر پوچھنی جنہ دیا ماواں ٹر گئیاں نے انہاں نو پوچھنا ساڈے اس علاقے دے اندر 5-4-7 لاکھ روپے دی خاطر باپ نو قتل کر دیتا گیا ظالما پیسے تے پھر بھی آ جانے نے پر باپ دنیا تے نہیں آنا باپ دنیا تے نہیں دے ہونا جے باپ ٹر جانا آپ عثمان اکرم اصغر بیٹھے شاہد بیٹھے نے انہاں جمعے والے دن 2:30 بجے اپنے ابو نو دفنایا پوچھو ہاں باپ نظر آ رہا جے باپ دیاں 4 بھائیاں خالی نے باپ دنیا تو چلا گیا باپ نظر نہیں دے ہونا حضرات آؤ نا جے کہندا بے ابا تینوں نہیں پتا رشتہ کردا تے اپنی مرضی نال باپ دی پسند دا رشتہ نہیں کردا ماں باپ دی پسند دے کپڑے نہیں پاندا ماں باپ دی پسند دی پینٹ شرٹ نہیں پاندا ماں باپ دی پسند دی روٹیاں چنگیاں نہیں اج اینو ماں دے کھانے چنگے نہیں لگدے آ تیری ملاقات کراواں ایک بندے نال لاہور دے اندر ایک بندہ عبد الرحمان دا نام ہے فوج دے اندر ملازم نے ریٹائر ہو گیا اپنی جگہ تے ایک ہی دا بیٹا جدا نام عبداللہ ہے انہیں اپنے عبداللہ نو فوج بھرتی اپنی جگہ تے کروا دیتا کلا کلا ماں دا پتر باپ دا بیٹا ایدا بھرا بھی کوئی نہیں ایدی بہن بھی کوئی نہیں حضرات ویکھو خوبصورت نوجوان ہے بھی اسے برادری دا بٹ برادری دا بندہ ایدا بیٹا جوان نے فوج بھرتی ہو گیا ایک دن ماں پہ شادی تے گئے تے واپس آ جاندے نے ان آ کے اپنے بیٹے نو بٹھا لیا آکھ لگے بیٹا تو جوان نے ساتر نے ایک گل کرنی ہے ابو جی کیڑی گل کرنی ہے پتر فلاں تیرے رشتہ دار نے انہاں دی غریب بیٹی ہے وہ سانو پسند آ گئی ہے دل کردہ نو اپنی بہو بنا لئیے انہوں تیری بیوی بنا دئیے کی تیرا کی خیال ہے کہنے لگا ابو جی جے توانو پسند ہے تے منو بھی پسند ہے کہنے لگے پتر بچی غریب ہے کہنے لگا ابو جی پھر کی ہویا جیڑی غریب ہے اللہ نصیب چنگے کر دے گا بیٹا بچی غریب ہے تے تجھی گل باپ نے کی تھی کہنے لگا پتر اگلی گل سن کے اگر جے کمیں ٹھیک ہے نہیں تے جواب دے دئی ابو جی کیڑی گل ہے امی جی دسو کیڑی گل ہے پتر او جیڑی بیٹی ہے اکھاں تو نبینی ہے ہائے ہائے جوان کلا بیٹا ابو جی اکھاں تو ابو بیٹ باپ کہہ رہا پتر اکھاں تو نبینی ہے تے کہہ لگا ابو جی میں تے گل مکائی ہے جے تہانوں پسند ہے تے مینوں بھی پسند ہے کدی ماپیاں دی من کے تے ویکھ ایک واری ذرا کدی اپنے ماں باپ دی پسند نو پسند کر کے تے ویکھ ذرا کہنے لگا ابو جی جے تانوں پسند ہے تے مینوں بھی پسند ہے اچھا چلو ٹھیک ہے نکاح ہو گیا ادھر میرے وال ویکھو نبینی بچی نو بہو بنا کے لے آندا تے جدوں پہ لے آندا نا تے خامد نے باپ بڑی ہے ہن روٹیاں بھی آپ کھواندا
نبی نہیں کھانا نہیں پکان جوگی، نبی نہیں باہر نہیں جان جوگی، جتے جاندہ کھاواں دی لے کے جاندہ، مرضیاں رب دیاں انہیں ماپیاں دی مننی ہے۔ اللہ نے امیدہ لا دیتیاں نے، رب نے امیدہ لگ گئیاں نے۔ حضرات گل سنن والی جے، انہیں اپنے ماپیاں دی پسند نو نوجوانا نہ اپنے ماپیاں دے کے اکڑیا کر تے نہ ماپیاں دی پسند نو رد کریا کر۔ اویکھی ذرا رب دی کی میں رحمت ہوئی ہے، ماں پیان دی پسند نو انہیں نبی نو پسند کیتا ہے۔ اللہ نے امیدہ لا دیتیاں نے، ان ورزی اوی وقت آگیا اے اپنی بہو نو لے کے ہاسپٹل پہنچ گئے نے، بچی یا بچے دی پیدائش دا وقت ڈلیوری دا مسئلہ ہے۔ جدو ہاسپٹل لے گئے ہم نے ایک دا کھاواں دے بچی دا، ایک دی ساس تے سورا ہے، ساس جڑی ہے ہسپتال چلی گئی ہے، اے دو میں باپ بیٹے جڑے ہم نے اے مسجد اے جڑی ہسپتال دی مسجد وضو کر کے مصلی تے کھلو جم دے نے۔ اللہ جڑا بھی دے میں تے نصیبہ والا جی دے میں، اور ویکھو نہ دعاواں کر رہے نے۔ اچانک تھوڑی دیر گزر دی ہے، اس بچے دی ماں دوڑ دی ہوندی ہے، آ کے آندی وے عبداللہ بیٹے تینوں مبارک ہوئے، اللہ نے تینوں چن ورگے دو پتر عطا کر دیتے نے، اللہ نے دو تینوں بیٹے عطا کر دیتے نے۔ سونا ماں باپ دی پسند سینے لایا، تینوں اللہ نے دو بیٹے دیتے نے، تے پترے بھی اللہ دی رحمت ویکھ لے، تیری بیوی نبی نہیں ہے، اللہ نے تیرے پترام نو اکھاں وی دتیاں نے ویکھ رہا نے، تے بیٹا سجدے پہ جمدا تے ماں کہندی ہے پتر اگلی گل بھی یاد رکھی، وے پتر اگلی گل بھی یاد رکھی نا۔ کہہ لگا امی کیڑی گل ہے؟ کہہ لگی وے پتر تو ساڈی پسند نو سینے لایا، وے ساڈی پسند دا احترام کیتا ہی تے رب دی رحمت ویکھ لے، اللہ نے تیری بیوی نو دو بیٹے بھی دیتے نے، اللہ نے تیری بیوی دیا اکھاں بھی کھول دتیاں نے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ویکھ لائے نے آکھیا امی جے تینوں پسند ہے، آسمان تو آواز آوندی ہے تو ماں دی گل نو پسند کیتا ہے تے میں تینوں پسند کر لیا ہے۔ بھائی شفقت صاحب ویکھ لو ماپیاں دی پسند نو سینے لایا، اللہ نے دو پتر چن ورگے دیتے نے، تے اللہ نے نال ہی دو پتراں دے نال انہاں دی امی دیاں اکھاں وی کھول دتیاں نے۔ اور لوکو جڑا ماپیاں نو راضی رکھدا اللہ اونوں راضی کر دیندے نے، جڑا ماپیاں نو راضی رکھدا اللہ او دے واسطے رحمت دے دروازے کھول دیندے نے۔ حضرت ابو ہریرہ حضرت ابو درداء فرماندے نے جیڑا بندہ چاہتا میری عمر ود جائے، میرا رزق ود جائے، او اپنے ماں باپ دی خدمت کرے، اللہ عمر بھی ودا دے گا، اللہ رزق بھی ودا دے گا۔ حضرات آئیے ذرا ایتے ماپیاں دی پسند ہے، ان آخر جندر جڑیاں میں کدو گلا کرنیاں نے کہ یار جنے ماپیاں نو ستایا تے ماں دا دل ویکھیا جے۔ اے گجرات دے نال کنجا ایک علاقہ ہے، جدو گجرات تو بندہ منڈی بولتی نو پرت دے پہلا سٹاپ کنجا آمدا جے، اس کنجا دا اکرما کون ہے جدا اگلے دن 4-7 سال پہلے جیو تے بڑا پروگرام چلیا، جدا جناب کوئی دیکھے نہ دیکھے شبیر تو دیکھے گا، انہاں بھی پروگرام بنایا۔ اے اکرما کون ہے؟ باپ فوت ہو گیا، بھائی عرب ہرسم میرے وال ویکھے آجے، ان ویکھو باپ دنیا تو چلا گیا، جدو باپ دنیا تو چلا گیا اے غلط یاراں دی بینی بہ گیا ہے، غلط لوکاں دے مشوریاں چون لگ پیا ہے۔ اور اکرما جیڑا بگڑ گیا اینوں ایدی ماں اٹھاندی ہے، اٹھ وے پتر نماز پڑھیا کر، وے بیٹا نماز پڑھ لے، وے میرے پتر رب دے سامنے جھک جا، انہیں نماز کوئی نہیں پڑھنی، اے نماز نہیں پڑھدا ماپیاں نوں تنگ کردا۔ اج او وی ویلا آیا، اج انج دا بھی ویلا آ گیا۔
12 1 2 बजे आया आके सौम गया फजर दी अजान हुंदी है ते मां ने तहज्जुद दी नमाज पढ़ी है वे इकरमा उठ पे जमात दा टाइम हो गया नमाज पढ़ ले हुण वेखो ना मां दा दिल वेखिया जे ए नहीं उठिया मां ने जबरदस्ती नूं एक ला दित्ती है ए जालम नूं चपेड़ वजी उठिया इन्हें सामने वेखिया ओ चाटी दे अंदर लस्सी बनाने वाली वड्डी मधानी पई है इन्हें गुस्से नाल मधानी फड़ी है इन्हें जोड़ के मारी है ते मां दे दंद टुट जांदे ने मां दे होठ फट जांदे ने मां दा खून निकलिया ते मां जमीन ते बेहोश होके डिग पैंदी है ए नस गया बस्ता फड़िया टाइम गुजार के स्कूले चला जांदा मां दियां चीखां निकलियां जमीन ते डिग पैंदी है मां जदों जमीन ते डिगी है ते नाल दे गवांडियां दे लोग जमा हो गए ने इन्हां के मां नूं उठाया उठा के पानी पिलांदे ने खून वगी जा रहे हैं कह लगे 11 22 वालियां नूं फोन करो 1122 वालियां नूं फोन करो गड्डी आ जांदी है उन्हां खून साफ कीता मुंह दे अंदर रूही रख दी है मां होश आ गई है ते कह लगे चल आओ जल्दी करो 4 रुपए ले आओ 4 रुपए ते लटान लगदे ने मां आप उठ पैंदी है कहंदी वे ठहर जाओ जरा ठहर जाओ मां हालात बड़े खराब ने सीरियस मामले ने असां तेनू अस्पताल लैके जाना वेख्या जे मां दा दिल वेख्या जे केड़ी मां नू घूरियां पाना किस मां नू गाला कढना किस मां दे अगे औखा बोलना फिर कबर ते जाके ना अम्मी मैनू सारे धक्का देंदे ने अम्मी मैनू सारे गाला कढदे ने अम्मी मैनू सारे मारदे ने अज तेरी मां ने तेनू छडाना कोई नहीं अज तेरे बुढ़े बाप ने तेनू छडाना कोई नहीं अज जदों वेख्या ना मां उठी है कमरे चली जांदी है ते मां जाके ना उतो कमरे दे विचों कराली लेंदी है परात लेंदी है ओदे अंदर आटा पांदी जल्दी जल्दी आटा गुनदी है आटा गुन के 2 परौंठे पकांदी है हाय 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 मां परौंठे पकांदी है 2 आंडे लेके परौंठियां ते रख देंदी है ते लोग वेख रहे ने मां अस्पताल चली है एक कहंदा मां तेरे दम निकल गए ने रोटी नहीं खाधी जानी वे कह लगी वे कमलियो केड़ी कौन कहंदा मैं अपने लिए पकाई है रोटी पका के ते कपड़े च पा के एक मुंडे नूं कहंदी वे मैं अस्पताल चली आ हो सकदा मैनूं शाम उत्ते पै जाए वे मेरा पुत्र स्कूले भुखा ही गया ही जा मेरे पुत्र नूं रोटी दे आ मेरा बेटा भुखा गया ही आए हाय मेरा बेटा भुखा गया है जा जाके मेरे बेटे नूं रोटी दे आ जा मेरे पुत्र नूं जाके रोटी दे आ अज रात वेख लो मावां दे दिल किवें दे रब ने बनाए ने भरा नूं भरा मारे ते इंतकाम लैंदा जे भैन भैन नूं मारे ते इंतकाम लैंदी जे मैनूं रब्बे मुहम्मद दी कसम जे दुनिया दे उत्ते एक मां ते एक बाप जे जेड़े इंतकाम नहीं जे लैंदे जेड़े बराबर दा इंतकाम नहीं जे लैंदे जेड़े औलाद कोल मां तेनों ने मधानी मारी है मां तू ओदे वास्ते रोटी पका रही है कह लगी वे उन्हें कदों मारी है ओदे कोलों ते हथों छुट गई है उन्हें बेचारे ने क्यों मारनी है ते इस जेड़े एडे रहम दिल ने उन्हां दे बारे अल्लाह फरमांदे ने व बिल वालिदैन इहसाना फरमाया वालिदैन दे नाल ihsan करया जे हुण अगे की हुक्म है फरमाया इम्मा यबलुगन्ना इंदकल किबर अहदुहुमा औ किलाहुमा वला तकुल लहुमा उफ्फिन फरमाया मापियां नूं उफ भी नहीं कहना बोलो मापियां नूं उफ पता की उफ दा माना की है आ जिहड़े पैरां दे नाल जर्रे नहीं जमीन नाल लगदे ए उफ जर्रे नालों भी छोटा है फरमाया उफ भी नहीं कहना अल्लाह तो रसूल कह रहा मापिਆਂ ਨੂੰ उफ नहीं कहना ते जिहड़ा मापिਆਂ ਨੂੰ गालां कढे ईमान नाल दसो ते रब राजी होएगा ਉਹ ਤੇ रब राजी होएगा एक बाप ਨੂੰ रब ने 4 बेटियां दित्तियां बोलो किन्नियां लगदे दुआ कर दिओ या अल्लाह जे धीयां दित्तियां नहीं अल्लाह धीयां दे नसीब भी चंगे कर दे अल्लाह जे बेटियां दित्तियां नहीं बेटियां दे नसीब भी चंगे कर दे बाप ਨੂੰ 4 ਧੀਆਂ रब ने दित्तियां ते बाप आंदा मैं अल्लाह चाहना 4 ਧੀਆਂ हाफिज़े कुरान बन जान 4 बेटियां हाफिज़े कुरान बन जान 4 बेटियां उन्हें मदरसे दाखिल करवाइया इधर मेरे वाल वेखे आजे
بیٹی حافظ قرآن بن گئی تے باپ دنیا تو چلا گیا، باپ دنیا تو چلا گیا۔ امتحان بولیا مدرسے دے اندر، جس بچی دا نام بولدا او دا ابو اگے آ جاندا، بھائی اگے آ جاندا، انعام وصول کردا۔ اے چارے بیٹیاں نو قرآن پاک ملے نے، گھروں نکلیاں مدرسوں نکلیاں تے اپنی امی دا ہاتھ پھڑ کے ماں گھر چلیے تے بیٹیاں باپ دی قبر تے ٹر گئیاں۔ اور پتر تے جوان ہو کے پل جاندے نے، ماپے اصل دھیاں دے مردے نے۔ کدی ویکھے آجے پتر کہنا جلدی کرو 2 بجے جنازہ چکو تے دھیاں باپ دا 4 پائی پھڑ لیندیاں نے۔ دھیاں کئی دن پانی نہیں پیندیاں، بیٹیاں کئی دن کھانے نہیں کھاندیاں۔ وے بابلا تو ٹر گیا، پتہ نہیں پرجائیاں نے دروازے بھی کھولنے لے کے نہیں، پتہ نہیں پراواں نے منہ سیدھا کر کے بھی بولنے کے نہیں، پتہ نہیں پراواں نے فون کر کے حال چال پوچھنے کے نہیں۔ چارے بیٹیاں نے قرآن سینے لایا، امی تو اپنے گھر نہ کھڑ، اوتے لے چل جس کوٹھی چ ساڈا بابا رہ رہا ہے۔ قبرستان چلیاں گئیاں تے قبر تے کھلوتیاں نے تے آندیاں نے ابو تو آنا سا بیٹیو قرآن حفظ کران گے میں تانوں اے انعام دیاں گے، بیٹیو میں تانوں اے چیز دیاں گی، بیٹیو میں تانوں اے دیاں گے۔ ابو جی انعام دی لوڑ نہیں، آ نہ بیٹیاں دے کولو قرآن ہی سن لے۔ ابو سونیا میرا دل کردا میں تینوں سورہ رحمان سناواں، دوجی آندی ابو میں تینوں سورہ ملک سناوا، تیجی آمدی ابو میں تینوں سورہ واقعہ سناوا، چوتھی آمدی ابو میں تینوں سورت غاشیہ سناوا۔ لیکن لوگوں جان والے واپس نہیں جے آندے، جڑے ٹر جان واپس نہیں جے آندے۔ انہاں ماپیاں دی قدر کر لے، تیاں قبر تے روندیاں رہیاں۔ حضرات اللہ فرماندے نے ماپیاں دی قدر کر لے۔ ہن ویکھو نا ماں دفنا لئی ہے، ہن گھر آنا تے ماں دی 4 پائی خالی ہے، ہن گھر آنا تے ماپیاں دی قدر کر چیز کوئی نہیں۔ ماپیاں دے بنے کپڑے نظر آن گے، ماپیاں دے خریدیاں جتیاں نظر آن گیاں، پر ماپے نظر نہیں جے آنے۔ تے آؤ میں آخری گل کراں تے گل مکاواں۔ میرے تے تواڈے آقا جناب محمد، درود پاک پڑھ لو صلی اللہ، آواز نہیں اچھی پڑھ لو، لانتی ہے جڑا سرکار دا نام سن کے درود بھی پڑھدا محمد صلی اللہ علیہ وسلم۔ ہن میں تانوں آخری گل جڑی سنانی ہے دسنا ہے کہ جڑا ماپیاں دا تابعدار ہے او نبی دی بھی پسند ہے تے عرشاں والے رب دی بھی پسند ہے۔ سبحان اللہ کیا چھڑو۔ میں تانوں ایک اللہ دے ولی دی گل سناواں، جدوں میں ولی دا نام لینا تواڈے چہرے تے مسکراہٹ آ جانی ہے۔ ولی پتہ کون ہے؟ حضرت اویس کرنی۔ ہائے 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 واہ کیسا رب دا ولی ہے حضرت اویس کرنی رحمت اللہ علیہ، اللہ دے بہت بڑے ولی۔ انہاں دے بارے میں نبی پاک نے اپنے دور دے اندر حضرت عمر نو بلایا۔ کنوں بلایا؟ بولیا جی حضرت عمر۔ میں تانوں صحیح واقعہ سنانا، مولوی دے ہمیں لمیاں چھڑ دے نے نا، تانوں صحیح حدیث سنانا۔ حدیث بھی وہ سنان لگا جڑی سونے نبی دی نبوت والی زبان چوں نکلی ہے صلی اللہ علیہ وسلم۔ سنیا جے جگاں دے پیر علیہ السلام نے حضرت عمر نو بلایا۔ عمر گل سن جی سونیا، یا رسول اللہ حکم کرو۔ فرمایا ہو سکدا میں بھی دنیا چھڑ جا، ابو بکر بھی دنیا چھڑ جے، تیرے دور دے اندر یمن چو ایک بندہ آئے گا، او دا نام اویس ہوئے گا۔ سبحان اللہ، او دا نام اویس ہوئے گا۔ کرن قبیلے نال او دا تعلق ہوئے گا۔ او دے اونوں برس دی بیماری ہے تے بیماری ختم ہو کے چھوٹا جہا اونوں نشان ہوئے گا، تے جے تیری ملاقات ہو جائے تے او دے کولوں دعا ضرور کراویں۔ تے اگلی گل سن کے سبحان اللہ کیا جے فرمایا او اللہ نو ایڈا پیارا ہی، اگر کوڑ والے نو بیمار بندے نو کہے نا اللہ تینوں شام نو شفا دین گے، اللہ فرماندے نے میری عزت کی قسم ہے شام مغرب پوے گی میں شفا پہلو ہی دے دیاں گا۔ ہاں جی اویس کرنی رحمت اللہ علیہ، اللہ دے ولی۔ سننا ذرا آخری بات، حضرت اویس کرنی رحمت اللہ علیہ دے بارے کہہ دیتے ہیں ان حضرت عمر نو تجسس پہ، یا اللہ
ਮੈਨੂੰ ਉਹਨਾਂ ਚਿਕਰ ਮੌਤ ਨਾ ਦੇਵੀਂ ਜਦ ਤੱਕ ਮੈਂ ਤੇਰੇ ਵਲੀ ਨੂੰ ਬਿੱਲ ਲਾ ਲਵਾਂ। ਅੱਲਾ ਸੋਹਣੇ ਨਬੀ ਨੇ ਕਿਹਾ। ਨਾਲੇ ਕਹਿਣਗੇ ਜਦੋਂ ਸੋਹਣੇ ਨਬੀ ਨੇ ਕਿਹਾ ਮੁਲਾਕਾਤ ਹੋਏਗੀ ਤੇ ਮੌਤ ਕਿਵੇਂ ਆ ਸਕਦੀ ਹੈ? ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਕਦੀ ਝੂਠ ਬੋਲਿਆ ਹੀ ਨਹੀਂ। ਕਿਉਂ ਜੀ? ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਕਦੀ ਝੂਠ ਹੈ? ਆਕਾ ਇਸਲਾਮ ਨੇ ਹਜ਼रत मौला अली शेरे खुदा ਨੂੰ ਬੁਲਾ ਕੇ ਫਰਮਾਇਆ ਅਲੀ ਫਲਾ ਮੁਕਾਮ ਤੇ ਕੀ ਬੀਬੀ ਜਾ ਰਹੀ ਹੈ, ਉਹਦੇ ਕੋਲ ਨਾ ਇੱਕ ਰੁੱਕਾ ਹੈ ਜਸੂਸੀਅਤ ਦਾ, ਉਹ ਰੁੱਕਾ ਲੈ ਕੇ ਆ। हजरत अली ने हजरत मिकदाम ਨੂੰ ਨਾਲ ਲਿਆ। मौला अली शेरे खुदा ਟੁਰ ਪੈ। ਚਲਦਿਆਂ ਨੂੰ ਉੱਥੇ ਪਹੁੰਚੇ। फरमाया फलां जगह ते रौजा खाक ते बीबी मिलेगी। हजरत अली फरमाते ने अल्लाह दी कसम नबी पाक दी जुबान एडी सच्ची है, जिथे सोने ने क्या बीबी मिलेगी उत्थे ही मिली है ना। एक कदम अगे सी ना एक कदम पीछे सी है। सोने नबी दी जुबान है ना। और कह लगे बीबी रुका दे दे। गल सुनिया जरा। जनाबे अली और मुर्तजा फरमाते रुका दे दे। बीबी कह लगी मेरे को रुका। बोलो मेरे को रुका, मेरे को रुका कोई नहीं। मौला अली फरमाते ने बीबी रुका दे दे। आंधी मेरे को रुका कोई नहीं। बीबी इनकार करी जा रही है। मौला अली शेरे खुदा दी अखां लाल हुंदियां जा रही ने, गुस्सा चढ़दा जा रहा है। जनाबे अली रजी अल्लाह ताला उच्ची उच्ची बोलन लग पे, जल्दी रुका दे दे, फौरन रुका दे दे। कह लगी मेरे को रुका नहीं। जांदे मुसाफिर भी कोल खड़े हो जांदे ने। हजरत अली फरमांदे ने बीबी मैं तेनू आखिरी बार कह रहे रुका दे दे। बीबी आंदी अल्लाह दी कसम है मेरे को रुका कोई नहीं। हुण तुसी मैनू दस्सिया जे और लद्दे वाले वड़ाई दे बासियो, जदों बीबी ने कसम खा लई है हजरत अली नू की करना चाहिदा सी? है टुर जाना चाहिदा सी ना हजरत अली नू कि बीबी ने रब दी कसम खा लई है, इन्हें अल्लाह दे नाम दी कसम खा लई है। हुण जनाबे अली नू होर गुस्सा चढ़ गया जदों इन्हें अल्लाह दे नाम दी कसम खाधी है। हजरत अली फरमांदे ने बीबी और आखिरी गल वे इज्जत ना रुका दे दे। मैनू तेरी तलाशी भी लैनी पई ते मैं तेरे को रुका लैके जावांगा। बीबी के वो बंदे कह लगे अली बीबी कसम खा गई है मेरे को रुका नहीं, तुसी कहंदे हो मैं रुका लैके जाना है। हजरत अली ने जवाब की दिता गौर फरमाना जरा। जनाबे अली फरमांदे ने चुप हो जाओ, ए बीबी झूठ बोल सकदी है, आमिना दा लाल झूठ नहीं बोल सकदा। ए बीबी झूठ बोल सकदी है। बोलो मक्की मदनी सरकार झूठ, अब बोलो साडा मुर्शद झूठ नहीं बोल सकदा। जदों बीबी ने इन्नी गल सुनी है आंदी ध्यान भरा करो, वाला दी मिडियां खोल के ना वाल सिर दे रुका कट के आंदी है ऐला अली तू भी सच्चा है, तेनू कलन वाला मुहम्मद भी सच्चा है। कह जो करी सल्लल्लाहु अलैहि वसल्लम। ताई ते कहना चाहना कि दिल नबी दे प्यार कोलो रजदा ही नहीं, सोना एहो जिहा जग विच लभदा ही नहीं। सोने नबी दी जुबान साडे वास्ते कुरान, किसे होर दा बयान चंगा लगदा ही नहीं। हजरात गल जरा तवज्जो ना सुनिया जे जरा। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया, आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते सुनिया जरा, मेरे आका फरमाते ने उमर तेरी मुलाकात होएगी। आका दुनिया तो तशरीफ लाके जनाबे सिद्दीक भी चले गए रजी अल्लाह तआला अन्हु। हजरत उमर दा दौर आया, यमन च लोग हज करना आए ने। सुनिया जे जिथे गल मुकान लगा जे हजरत उमर लोकां नू पुछदे फिरदे ने तुहाडे अंदर कोई उवैस नां दा बंदा आया है और यमनियो तुहाडे अंदर ते यमन वाले आंदे ने असी जानदे। बोलो बोलो असी जानदे नहीं। हजरत उमर जिन्हों पुछदे ना हजरत केड़ा वैसे ही तो जानदे नहीं। हजरत उमर नाले पुछी जांदे ने नाले रोई जांदे ने। दाढ़ी हजवाना तर हो गई आंदे ने या अल्लाह ये आंदे ने असी जानदे नहीं ते तस्करा तेरे नबी ने कई साल पहलों कर दिता है। जिन्हों तेरा नबी जानदे उन्होंने ये नहीं जानदे। अल्लाह गल की है। एक वडेरा बाबा सोटी फड़ के यमनी टुरिया आ रहा। जनाबे उमर अमीर उल मोमिनीन फरमांदे ने बाबा जी मैं उवैस नूं मिलना है। उवैस ओ करन कबीले वाला? जी जी जी। फरमाया मैं कबीले दा सरदार हां, उवैस ते साडा गुलाम है। तो सुभान अल्लाह, ओ कह दो सुभान अल्लाह। वो ते साडियां बकरियां ऊंट चारदा है। अच्छा वाह मालका,
نہ عزت دیویں تے نبی دے چاچیاں نو نہ دیویں تے جے دین تے آویں تے حبشی بلال نو دے دیویں ہیں تیریاں مرضیاں نے تینوں کون پوچھے تو کون کی کرنا ہے اب ایک ذرا حضرت عمر رضی اللہ تعالیٰ گئے نے سامنے آتے دے اندر ادھر بکریاں چر رہے نے ادھر اونٹ چر رہے نے ادھر ویس نے ہاتھ بننے نے تو ویس نماز پہ پڑھتا ہے حضرت جناب ویس نماز پہ پڑھ رہے ہیں سبحان اللہ یار نماز پڑھ رہے ہیں تے جناب عمر ویکھ کے روئی جاندے نے داڑھی تہجواں دے نال تار ہو گئی جدو جناب ویس نے سلام پھیریا السلام علیکم ورحمت اللہ السلام علیکم ورحمت اللہ حضرت عمر فرماندے نے انت اویس تیرا نام اویس ہے کہنے لگے میرا نام اویس ہے جے تہاڈا ایمان تازہ تے سبحان اللہ کہہ دیا جے آندے نے پہلی گل ہے تینوں اللہ دے نبی سلام دیندے سن تینوں سونے نبی سلام دیندے سن وہ کسی نو مولوی دا سلام آئے وہ آندا میں بڑا خوش نصیب ہاں وہ کسی نو حاجی مان اللہ وڑائی صاحب دا سلام آئے وہ آندا میں بڑا خوش نصیب ہاں وہ کسی نو لیڈر دا سلام آ جائے کسی پیر دا سلام آ جائے تے جنوں بدر منیر دا آیا ہوئے جنوں 1.25 لاکھ نبیاں دے سردار دا آیا ہوئے جنوں مرشد پاک دا آیا ہوئے وہ کسی نو رب سیر کرائے تے بلدی اگ وچ کسی نو سیر کرائے دے مچھی دے پیڑ چ کسی نو کرائے دے چوری دے تھلے تے مدینے والے دی واری آوے 7 آسمان تھلے تے مدینے والا اوتے او دا سلام آیا حضرت ویس حیران رہ کے ویکھ کے نبی پاک دا سلام کہنے لگے تینوں سونے نبی دا سلام وضحا دے چہرے والے نبی دا سلام یاسین دی سرداری والے نبی دا سلام سلام دیندے سن تے اگلی گل سنیا جے انہاں وعلیکم کیا کہہ لگے ہاتھ چوک کے دعا کر اللہ میرے گناہ معاف کر دے میں تیرے کول دعا کرانا آیا کہہ لگا جناب تسی کون ہو کہہ لگے میرا نام عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ حضرت ویس نے نام سنیے تے عمر دے پیر پھڑ لے عمر دے پیر پھڑ لے کہہ لگے امیر المومنین تسی دعا کرنی ہے کہ میں کرنی ہے تو ساتے نبی پاک نو بیٹی دے کے اپنا جوائی بنایا تو ساتے جنگا نبی پاک نہ لڑیاں تسی تے نمازم نبی پاک دے پیچھے پڑیاں تو سا فجر سونے دے پیچھے پڑی تو سا زور پیچھے دے پڑی سونے دے پیچھے پڑی تو سا اثر مغرب عشاء سونے دے پیچھے پڑی ہے تو سا جمعہ بھی پڑھیا نبی پاک دے سامنے بہ کے پڑھیا حسنین کریم دے نانا جی دے سامنے پڑھیا میرے آقا علیہ السلام دے نال لڑے ہو آقا نے تو انہوں 22 دفعہ فرمایا عمر فی الجنہ عمر تو جمتی ہے تسی میرے لی دعا کرو جناب عمر فرمان دے نے ویسے ہو شہزادے میں آپ لی دعا کرانا آیا تیرے کو دعا کرام دا آرڈر محمد نے دیتا ہے صلی اللہ علیہ وسلم صلی اللہ کروڑوں بار صلی اللہ علیہ وسلم کہہ لگا میں نبی پاک نے کیا دعا کراوی ذرا تے نال فرمایا سر چٹا ہو گئے ہیں پرانا مسلم آ گل جو ہن جڑی سمجھانی ہے تانوں پرانا مسلمان لگنا ہے کیا تیرا دل نہیں کیتا میں نبی پاک دا چہرہ ویکھاں حضرت ویس فرماندے نے کیدا دل نہیں کردا نبی پاک دے چہرے دا دیدار کرنو پر میں کی کردا عمر میری امی بیمار سی امی کہنے لگی جے تو ٹر گیا میری خدمت کون کرے گا میری خدمتاں کردا رہ جے ایتھے نہیں تے اللہ تینوں ستیا نبی دا دیدار کرا دے گا نہیں تے اللہ جنت کرا دے گا میدان معاشر حضرت عمر نے ویس نو سیمنے لایا کہنے لگے میں بھی حیران سا میں تیرے تے دوست کو دعا کرانا آیا حضرت ویس کرنی رحمت اللہ علیہ نو فرماندے نے مینوں ایتھے آ کے پتہ لگا تینوں جنی شان ملی ہے ماں دی خدمت دی وجہ تو ملی ہے دیکھا جے ماں باپ دی شان کنی ہے کی خیال ہے اور ماں باپ دی عزت احترام کرنا ہے کہ نہیں بولو ذرا جنہ دے ماں باپ زندہ نے بولو ماں باپ دی خدمت کرنی ہے کہ نہیں ایک گل میں تانوں دساں کوئی بندہ پہلا کہندا میں چلیا حضرت سلطان بہو رحمت اللہ علیہ دے دربار تے کوئی آندا میں چلیا امام بری صاحب رحمت اللہ دربار تے کوئی آندا میں لاہور چلیا پیر علی جویری دے دربار تے کوئی آندا میں چلیا بابا جی بلے شاہ دے دربار تے مینوں پیدا کرن والے رب دی قسم جے
اینی کسے ولی دی دعا چ رفتار نہیں جے جنی ماں باپ دی دعا چ رفتار جے. پیر عبد القادر جیلانی کڈے وڈے ولی نے پر تیرے ماں باپ انہاں نالوں وڈے ولی نے. امام بخاری رحمت اللہ لکھیا ایک پاسے 70 ولی دعا کرن ایک پاسے ماپے ہاتھ چک لین تے ماپیاں دی دعا رب ولیاں نالوں پہلے سن لیندا. تے جٹکی گل تانوں سمجھاواں جے ماپیاں دعا کیتی نا ابو بکر دے حق چ تے رب نے صدیق بنا دیتا. جے دعا ماپیاں کیتی نا عمر دے حق چ رب نے فاروق اعظم بنا دیتا. جے دعا کیتی جناب عثمان دے حق چ رب نے نبی پاک دا دورہ جوائی بنا دیتا. جے دعا کیتی ماپیاں نے حضرت مولا علی دی حق دے اندر رب نے فاتح خیبر بنا دیتا. جے دعا کیتی بالدے کولیاں تے لیٹن والے بلال دے حق دے اندر رب نے کولیاں تو اٹھا کے محسن مصطفیٰ بنا دیتا. یاد رکھو زندگی دے اندر کدی ماں دا دل نہ دکھایا جے کدی باپ دا دل نہ دکھایا جے. ماپے بولن گل کرن نیویں پا لو. جنی ماپیاں دے سامنے نیویں تسی پاؤ گے نا پورا زمانہ تواڈے سامنے نیویں پا لوے گا. تے جے تسی ماپیاں نو اکھاں وہاؤ گے تے اے جانور بلیاں کتے بھی تانوں اکھاں وہان گے. جدوں تانوں وڈن گے تانوں پتہ لگ جائے گا اسی ماپیاں نو پیندے رہے ہاں اج اے سانوں پے گئے نے. ایہو جے خزانے دوبارہ نہیں جے ملدے. ایہو جیاں نعمتاں دوبارہ نہیں جے ملدیاں. جنہاں دیاں ٹر گئیاں انہاں نوں پوچھو ہاں والا انہاں تو ماپیاں دیاں شکلاں ہی بھل گئیاں نے کہ ساڈی امی دا چہرہ کیویں دا سی ساڈے باپ دا چہرہ کیویں دا سی. میرے بھائیو ماں باپ دی خدمت کر لو ماں باپ دا ادب کر لو ماں باپ دا احترام کر لو. خدا دی قسم جیڑی دعا کہندے ہو نا میں قبول کرانی ہے ماں دے پیر پھڑ کے دعا قبول کرا باپ دے پیر پھڑ کے تیری دعا قبول نہ ہوئے میں محمدی اے نال دی گلی میں جمعہ پڑھانا مرکز محمدی میرا گریبان پھڑ لویں آ کے. تے جے تیری ماں ہاتھ چکے تے تو ریڑی لاندا ہوئے تے تینوں رب مکے مدینے پہنچا دے ویلے سمجھ لے ماپیاں دیاں دعاواں قبول ہوندیاں نے. ماں پیار دی دعا لے ماں باپ نو راضی کر لے. اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے. ساڈے برادرم عزیزم بٹ برادران اللہ پاک انہاں دی امی دی قبر نو کروٹ کروٹ جنت عطا فرمائے. اللہم اجعل قبرہ روضۃ من ریاض الجنہ. ساڈے بھائی عثمان صاحب نے انہاں دے جمعے دن ابا جی فوت ہوئے نے. جویں یہ پروگرام ہے نا انہاں نے پروگرام ہے مسجد ابو بکر سے رکھا ہے عشاء تو بعد انشاءاللہ میں اتنے نا صبر کی ہوندا ہے کہ صبر دی برکت کی ہے اس موضوع تے انشاءاللہ تقریر کراں گا عشاء تو بعد. انجی سارے ساتھی اتنے تشریف لے آؤ. عشاء دی نماز ابو بکر مسجد پڑھو انشاءاللہ 7 بجے نماز تو بعد انشاءاللہ 1 گھنٹہ بیان ہوئے گا. سارے ساتھی تشریف لے آؤ گے بولو. کئی ساتھی تو نویں آ جائے پہلی بار سنیا جے ایمان نہ دسو ایمان تازہ ہویا کہ نہیں دل راضی ہویا جے کہ نہیں. تھوڑا جگہ جا کے نال گلی سامنے مسجد اتنے میں جمعہ پڑھانا. اے جمعہ میں مرید کے پڑھانا ہے. اے جڑے میرے بیٹے نے میرے تو پہلے تقریر کیتی ہے نا انہیں جمعہ پڑھانا ہے. اگلا جمعہ انشاءاللہ میں پڑھاواں گا. سارے ساتھی اتنے آیا کرو. اے محلے دار دوست احباب بیبیاں ماواں بہناں بھی آئیاں نے مسجد اندر الحمدللہ خواتین دا بہترین انتظام ہوندا ہے. آیا کرو انشاءاللہ تہاڈا ایمان تازہ ہوئے کرے گا اللہ دے فضل و کرم نال. اے واحد لدے والے دی مسجد ہے جتے فرقہ وریت گل نہیں ہوندی. گل ہوندی ہے یا اللہ دی تے یا دے حبیب دی گل ہوندی ہے صلی اللہ علیہ وسلم. سارے ساتھی تشریف لے آیا کرو جمعے وچ. اللہ پاک تانوں اپنی رحمت برکت عطا فرمائے. سارے اج عشاء دی نماز مہندی گلی مہندی حسن علی شیخ افضل صاحب علی مسجد ابو بکر جی پڑھیا جے انشاءاللہ میں بھی عشاء اتنے پڑھاں گا اتنے انشاءاللہ بیان ہوئے گا. سارے ساتھی درد دل نال دعا فرماؤ. الحمدللہ رب العالمین.